خبیب دے بدن اندر تلوار دی نوک ماری، کسی نے خنجر دی نوک ماری، کسی نے پتھر ماریا، کسی نے سوٹیاں ماریاں۔ حضرت خبیب دا پورا بدن زخمن چور ہو گیا ہے۔ آج غم دا ویلا ہوئے فیصلہ پا دیا، میریاں تیریاں اکھاں میں آنسو نکل دینے تے میرے خبیب دے جسم تے لگی ہوئے سینکڑوں زخماں میں خون دے آنسو نکل دے پیسن۔ وفاداری ویخ میرے نبی دے یار دی، وفاداری ویخ نبی پاک دے یار دی۔ اللہ اکبر، ایک ظالم کے ودے آئیں، وہ دی حضرت خبیب دے سینے تے برچھی ماریے تے آپ کو زمین تے لٹا دیتا ہے تے برچھی مار کے اتے پیر رکھ کے کھڑا ہو گیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ دل کہتا ہے ایک کام کریں، دل کہتا ہے ایک کام کریں، چل زندگی صحابہ کے نام کریں، ہمراہ صحابہ میں کٹ کر، ہمراہ صحابہ میں کٹ کر، چل جنت میں آرام کریں۔ دل کہتا ہے ایک کام کریں، چل زندگی صحابہ کے نام کریں، ہمراہ صحابہ میں کٹ کر چل جنت میں آرام کریں۔ دل کہتا ہے ایک کام کریں، ہو آقا جس کے مالی، اس باغ کی ڈالی ڈالی سر سبز نصیبوں والی، ہم چرچ نہ کیوں صبح شام کریں۔ دل کہتا ہے ایک کام کریں، چل زندگی صحابہ کے نام کریں، میری جان ہے صحابہ، ایمان ہے صحابہ، آقا مدنی کی گونجتی اذان ہے صحابہ۔ دل کہتا ہے ایک کام کریں، کرے اللہ وقالت جن کی، قرآن میں مدحت ان کی، کرے اللہ وقالت جن کی، قرآن میں مدحت ان کی، ہو ایسی عظمت جن کی، کیوں مومن انہیں نہ سلام کریں۔
دل کہتا ہے ایک کام کرے چل زندگی صحابہ کے نام کرے ہمراہ صحابہ میں کٹ کر ہمراہ صحابہ میں کٹ کر چل جنت میں آرام کرے دل کہتا ہے ایک کام کرے وہ رشد و خدا کے پیکر میرے پیار وفا کا محور وہ رشد و خدا کے پیکر میرے پیار وفا کا محور بو بکر عمر غنی حیدر بو بکر عمر غنی حیدر دل ان پہ فدا نیلام کریں دل کہتا ہے ایک کام کرے چل زندگی صحابہ کے نام کریں دل کہتا ہے ایک کام کرے ایمانی کان کا کعبہ ہیں میرے نبی کے صحابہ ایمانی کان کا کعبہ ہیں میرے نبی کے صحابہ مروان مغیر البابا ہم چرچ نہ کیوں سرعام کریں دل کہتا ہے ایک کام کرے چل زندگی صحابہ کے نام کرے میری جان ہے صحابہ ایمان ہے صحابہ آقا مدنی کی گونجتی اذان ہے صحابہ دل کہتا ہے ایک کام کرے یہ دنیا ارشد فانی یہ جان غیانی جانی ہے دنیا ارشد فانی یہ جان غیانی جانی یہ جان غیانی جانی جو کفر کو دے آسانی اس سوچ کا پہیا جام کریں دل کہتا ہے ایک کام کرے چل زندگی صحابہ کے نام کرے ہمراہ صحابہ میں کٹ کر ہمراہ صحابہ میں کٹ کر چل جنت میں آرام کریں دل کہتا ہے ایک کام کریں مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں دنیا اندر بڑے بڑے لوگ گزرے نے انہاں دی بہادری شرافت دیانتداری امانتداری اور وفاداری تے لوگاں نے بڑیاں بڑیاں کتاباں لکھیاں صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین او عظیم جماعت نے جنہ دی ایمانداری امانتداری دیانتداری اور وفاداری نو خود کائنات دے رب نے بیان کیتا ہے عام بندہ کسے دی شان اندر کسے دے مقام و مرتبے تے کوئی کتاب لکھے او دی اندر 100 طرح دی اونچ نیچ ہو سکتی ہے او دی محبت تے چاہ کے بندہ غلب بھی کر سکتا ہے او دے بغض تے چاہ کے بندہ او دے مقام نو گران دی کوشش بھی کر سکتا ہے مگر یاد رکھو لا ریب فی ہدی للمتقین اللہ تعالیٰ دا کلام و کلام ہے کہ جدی اندر کسے چیز دا کسے قسم دا کوئی شبہ اور شک دی گنجائش ہی نہیں صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے فضائل و مناقب دے اندر اونا دے ایمان دی اور اونا دی وفاداری دی صداقت نو بیان کرنے واسطے قرآن پاک اندر اللہ تعالیٰ نے تقریباً 7.5 پارے نازل کیتے ہیں اور جگہ جگہ تے اللہ تعالیٰ نے صحابہ اکرام دیاں حضور نال وفاداریاں بیان کیتی ہیں مسئلہ اصل اندر یہ کہ اسی
تاریخ دیاں جھوٹیاں کہانیاں نو لے کے صحابہ کرام نو پرکھن لگ پینے ہیں۔ یہ جملہ معروف بھی ہے اور سمجھن والا بھی ہے کہ صحابہ تاریخی شخصیات نہیں نے، صحابہ قرآنی شخصیات نے۔ صحابہ کرام نو قرآن دے آئینے چ ویکھنا ہے۔ دنیا چ بڑے لوگ گزرے نے جنہاں نے اپنے محبوب لوگاں نال بڑی وفا کیتی ہے، مگر رب کعبہ دی قسم ہے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال وفا کیتی ہے، یہ دی زمانے چ مثال ہی کوئی نہیں۔ حضرت عروہ ثقفی رضی اللہ تعالیٰ عنہ اجے مسلمان نہیں سی ہوئے، مشرکین مکہ دی طرفوں سفیر بن کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال ملاقات کرنے واسطے آئے حدیبیہ دے مقام تے جدوں ویکھ کے واپس گئے نا تے مشرکین مکہ نو پتہ ہے جا کے کی کہندے نے، کہن لگے مکے والےو اللہ دی قسم ہے تسی نبی محمد صلی اللہ علیہ وسلم دا مقابلہ کدی نہیں کر سکتے۔ انہوں نے کہا عروہ تو ساڈا وکیل ہے یا انہوں دا وکیل ہے؟ ساڈا سفیر بن کے گیا سی یا انہوں دا سفیر بن کے ساڈے کو آ گئے ہیں؟ یہ کیڑی گل کر رہے ہیں، چند لوگ نے اسی مقابلہ نہیں کر سکتے؟ تے عروہ نے پتہ ہے کی کیا؟ انہوں نے کہا میں کیسر و کسرا دے بادشاہ بھی ویکھے نے، میں بڑے بڑے عظیم لوگاں دیاں مجلساں چ گیا ماں، انہاں دے چان والیاں نو محبتاں کردیاں بھی ویکھیا ہے، مگر جیڑی وفا اور محبت اور ادب اور حیا نبی دے غلامیں چ ویکھیا ہے او زمانے چ کتے نہیں ویکھیا۔ اتنے وفادار، اتنے محبت کرنے والے کہ حضور وضو کرن تے او وضو دے پانی دے قطرے زمین تے نہیں ڈگن دیندے۔ او نبی پاک علیہ السلام لعاب دہن مبارک آپ لعاب مبارک سٹن تے او زمین تے نہیں جان دیندے، چوک کے سینے تے مسل لیندے نے۔ جدے ساتھی اتنے وفادار اور اینا حیا کرنے والے ہون وہ اپنے نبی تے کدی آنچ نہیں آن دین گے، جڑے حضور دا لعاب نہیں ضائع ہون دیندے وہ اللہ دے نبی تے آنچ آن دین گے، لہذا کدی تسی مقابلہ نہیں کر سکو۔ میرے پیغمبر دے صحابہ اتنے وفادار لوگ سن۔ آؤ ذرا آج دے خطبہ جمعہ دے اندر میں صحابہ کرام کی حضور سے وفاداریاں، نبی پاک علیہ السلام دے صحابہ دیاں حضور نال وفاداریاں دے حوالے نال چند معروضات عرض کرنیاں نے۔ اے تے کچھ خبیث اور لعین لوگ نے نا جو صحابہ کرام تے تبرہ بول دے نے، صحابہ تے اعتراضات کر دے پھر دے نے۔ کاش تسی صحابہ دیاں داستانہ بھی پڑھیاں ہوندی، کاش تسی صحابہ دی سیرت دا مطالعہ بھی کیتا ہوندا، تسی بس مختلف قسم دے ڈائجسٹ پڑھے، تسی جناب قصے تے کہانیاں نو پڑھیا، تسی صحابہ دی سیرت نو پڑھے ہی۔ اور میں تانوں ہی کہاں گا فیصلہ بادیو اپنی اولاد نو صحابہ دی محبت تحفے چ دے کے جاؤ تاکہ تاڑی اولاد صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نال محبت کرنے والی ہوئے، تواڈی اولاد صحابہ دی محبت تو محروم نہ ہو جائے۔ صحابہ کہندے نے کہ اسی اپنیاں اولاداں نو ابو بکر، حضرت عمر، حضرت عثمان اور حضرت حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ دی محبت اس قدر سکھایا کردے سی، اس قدر پڑھایا کردے سی جی میں قرآن دیاں آیتاں پڑھائی دیاں۔ اپنی اولاد نو اس پاسے لے کے آؤ۔ میں کئی مرتبہ تواڈے سامنے گل کیتی ہے کہ ناروے دے ایک سکول دے اندر چھوٹے چھوٹے بچے پڑھ رہے نے تے سکول ٹیچر بچیاں نو پوچھن لگی، جی میں استاد پوچھ دے نے بیٹا تو بڑا ہو کے کی بنے گا؟ مختلف بچیاں نو سوال کیتے، کسی بچے نے کوئی جواب دیتا، کسی نے کوئی جواب دیتا۔ ایک 7-8 سال دا بچہ انہوں پوچھا بیٹا تو بڑا ہو کے کی بنے گا؟ انہوں نے کہا میں بڑا ہو کے رسول اللہ دا صحابی بنا گا۔ وہ حیران ہو گئے، غیر مسلمانہ دا سکول ہے تے ایڈی وڈی گل بچے نے کرتی۔ انہاں تحقیق کی تھی، پتہ چلے ہے اس بچے دا باپ چند مہینے پہلے مسلمان ہو گئے۔ انہوں نے بلا لیا، انہوں نے کہا بھی چلو ٹھیک ہے تو مسلمان ہویا، پر اینا کی انہوں کھول کے پیاتا تو اینی عمر اچھ کہ چھوٹا جہا بچہ 6-7 سال دا بچہ جڑا ہے وہ کہندا میں بڑا ہو کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی بنا۔ کی کھلایا کی پڑھایا انہوں؟ باپ دی گل سنو، کہن لگا کی کھول کے پیانا سی؟ کہنا ہے میری روٹین سی، جدوں دی میرے بیٹے نے ہوش سنبھالیے میں اپنے بچے نو ایک کہانی سنایا کردا سی۔
جدو مسلمان ہویا تے پھر میں فیصلہ کیتا ہوں جھوٹیاں کہانیاں تے سنانیاں ہی نہیں تے بچہ روزانہ کہندا سی بابا کہانی سناؤ وہ دی روٹین بنی کہندے نے میں پھر اپنی روٹین بنائی میں روزانہ نبی پاک علیہ السلام دے ایک صحابی دی سیرت دا مطالعہ کرنا تے رات نو کہانی دے طور تے اپنے بیٹے نو سنا دینا سن کے صحابہ دی بہادری صحابہ دی شرافت صحابہ دیاں وفاداریاں صحابہ دی نبی پاک نال محبت اور عقیدت سن کے بچے دا ذہن بن گیا 7 سال دی عمر اندر دنیا کوئی عظیم لوگ گزرے تے حضور دے صحابہ گزرے بچہ کہنا ہے میں بڑا ہو کے صحابی رسول بنا اپنی اولاد نو انج صحابہ دی محبت سکھاؤ مسئلہ تے بھی اسی خود بھی صحابہ دی سیرت دا مطالعہ نہیں کر دے تاں ہی تے لوگاں دے فتنے دا شکار ہو جانے ہیں وہ جن صحابہ نے مارا کھا کے قربانیاں پیش کر کے بچے ذبح کرا کے تاڑے تک دین پہنچایا ہے انہاں دا انہاں حق بھی نہیں تواڈے تے کہ تسی انہاں دی سیرت دا مطالعہ کرو آؤ ذرا توجہ فرماؤ غور کرو اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے اللہ رب العالمین فرماندے نے محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ رب العالمین فرماندے نے اسی اپنے پیغمبر نو رسالت عطا کیتی ہے تے جڑے میرے نبی دے یار نے جڑے میرے نبی دے سنگی ساتھی نے جڑے میرے پیغمبر دے صحابہ نے اشداء علی الکفار او کافراں واسطے بڑے سخت نے کافراں نال نفرت کرنے والے رحماء بینہم آپس دے اندر محبت کرنے والے ایک دوجے واسطے بڑے رحم دل نے تراہم رکان سجدہ فرمایا کتے ویکھو گے تو انو رکوع دی حالت نظر آنگے کتے سجدے دی حالت اندر نظر آنگے اللہ رب العالمین فرماندے نے یبتغون فضلا من اللہ ورضوانا غور کرے آجے جڑے لوگ کہندے نے صحابہ نبی پاک نال وفادار نہیں سی معاذ اللہ صحابہ نبی پاک علیہ السلام نال اللہ اکبر اللہ دے نبی تے دلوں ایمان نہیں سی لے کے آئے جڑے صحابہ تے اعتراض کر دینے صحابہ معاذ اللہ دنیا دے حریص سن مال و متاع دے حریص سن کائنات دے رب نے فیصلہ ہی کر دیتا ہے اللہ فرمان دینے تراہم رکان سجدہ یبتغون فضلا من اللہ ورضوانا مولا کریم فرما دینے میرے پیغمبر دے صحابہ دی صفتے او جننے عمل کر دینے اونا دے دل چی کوئی خواہش ہے اللہ راضی ہو جائے رب دی رضا لب جائے او دنیا دے حریص نہیں او میرے پیغمبر دے اللہ اکبر وفاما کرنے والے نے میرے پیغمبر دے نال بے وفائی کرنے والے لوگ نہیں اللہ اکبر او اللہ دی رضا واسطے سارے کم کر دینے سیماہم فی وجوہہم من اثر السجود فرمایا اللہ اکبر پشانیاں انہاں دیاں تے نشان بن چکے نے کیویں سجدے کر کر کے اللہ دی عبادت کر کر کے اللہ فرماندے نے ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل
فرمایا انہاں دی یہ داستان اسی تورات وچ بھی بیان کیتی ہے تے انجیل وچ بھی بیان کیتی ہے صحابہ دیاں وفاداریاں صحابہ دا ایمان صحابہ دا جذبہ اطاعت صحابہ دی نبی پاک نال محبت اللہ نے تورات وچ بھی بیان کی تھی انجیل وچ بھی بیان کی تھی اللہ فرماندے نے اے میرے نبی دے یار تے اس فصل دی مانند نے جن نے زمین دے وچوں انگوری نکلی جڑی تے پھر انہیں اپنے آپ نو مضبوط کیتا پھر اللہ اکبر بلند ہوئی پھر وہ جناب پک گئی کھیتی اور مضبوط ہو گئی تے کھیت لان والا انہوں ویک کے خوش ہو جاندہ اپنے کھیت نو اپنی فصل نو ویک کے وہ دے دل جو ٹھنڈ پہ جاندی ہے پھر اپنی اس فصل دے زور تے کافران دا مقابلہ کردائے یعنی صحابہ او فصل نے اللہ اکبر جنہاں نے نبی پاک دا سینہ ٹھنڈا کر دیتا ہے صحابہ او عظیم جماعت نے اللہ اکبر جنہاں دے ذریعے میرے پیغمبر مشرقین مکہ پہ غالب آئے نے اللہ تعالیٰ نے ان اہل امام دے نال مغفرت دے وعدے کر چھٹے نے توجہ کرے آجے غور کرے آجے اللہ دے قرآن دے ایک دوسرا مقام میں سنے آجے جڑے کہیں دے نے نبی پاک دے صحابہ تے معاد اللہ استغفر اللہ جڑے بے ایمان انظام نام دے نے کہیں دے نے صحابہ معاد اللہ غدار سن بے وفا سن اللہ اکبر مشرقین نال یاریاں رکھ دے سن اس سراسر انظام لگا دے نے اللہ دا قرآن پتہ ہے کی کہیں دا پہ آئے اللہ فرمان دے نے لا تاجدو قوم یؤمنون باللہ والیوم الآخر اللہ رب العالمین فرمان دے نے سنیوں او لوگ جڑے ایمان لے آئے نے اللہ تعالیٰ تے اور آخرت دے دن تے جڑے ایمان لے آئے نے اللہ فرمان دے نے یوادون من حاد اللہ ورسولا فرمایا تسی نہیں ویکھو گے کہ اے لوگ اللہ تے اللہ دے رسول دے نا فرمانا نال محبت کردے ہو من اللہ تے اللہ دے رسول دے باغیاں نال تعلق رکھن والے ہو من بلکہ اللہ فرماندے نے وَلَوْ كَانُوا آباءهم او ابناءهم او اخوانهم او عشیرتهم اللہ فرماندے نے چاہے او اللہ تے اللہ دے رسول دے باغی انہاں دے باپ ہی کیوں نہ ہون چاہے اللہ تے اللہ دے رسول دے نافرمان انہاں دے بیٹے ہی کیوں نہ ہون انہاں دے سکے ماں جائے پڑھائی کیوں نہ ہون بلکہ فرمایا او عشیرتهم انہاں دے قبیلے دے لوگ ہی کیوں نہ ہون فرمایا قدیمی اہل ایمان جڑے نے نبی پاک دے صحابہ اے اللہ تے اللہ دے رسول دے باغیاں نال محبت کر دے نظر نہیں آنگے اللہ تے اللہ دے رسول دے نافرمانہ نال تعلق جوڑ دے نظر نہیں آنگے اللہ رب العالمین نے اعلان کر دیتا ہے نہ دیا کندر اللہ فرمان دے نے اولائکا کتب فی قلوبہم الایمان وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْ اللہ فرمان دے نے اے او لوگ نے جنہ دے دلان دے اندر اللہ نے ایمان نو لکھ دیتا ہے جنہ دے دلان اندر اللہ نے دلان دے اندر اللہ تعالیٰ نے ایمان نو اللہ اکبر راسک کر دیتا ہے اللہ نے انہاں دے دلان چی ایمان نو چمکا دیتا ہے اور اپنی روح دے نال انہاں دی خاص نصرت فرمائی ہے کائنات دے رب نے حقیقت اللہ فرمان دے نے وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا اللہ فرمان دے نے انہاں نو اللہ تعالیٰ نے انہاں جنت دے باغاں دے اندر داخل کرنا ہے جنہاں دے نیچے دودھ تے شہد دیاں نہراں جاری کر دیتیاں گئیاں نے اور اے لوگ اس جنت دے اندر ہمیشہ ہمیشہ رہن والے نے خالدین فیہا اے ہمیشہ ہمیشہ واسطے جنتی نے اگی اللہ تعالیٰ نے صحابہ اکرام دی وفاداری صحابہ اکرام دی نبی پاک نال محبت دا اللہ اکبر جناب صلہ عطا کیتا ہے نبی پاک دے یارانو اللہ فرمان دے نے رضی اللہ عنہم ورضوان فرمایا لوگو اے نبی پاک دے یار میرے تے راضی نے میں انہاں تے راضیاں اے ساڑھے تے راضی نے اسی انہاں تے راضیاں اے میری رضا
تے راضی رہن والے تے میں انہاں تے راضی رہن والا۔ اللہ اکبر، اے عام لوگ نہیں اللہ جی، اے کون لوگ نے؟ فرمایا اولئک حزب اللہ، فرمایا اے عام لوگ نہیں، اے اللہ دے سپاہی نے، اے عام لوگ نہیں، اے اللہ دے فوجی نے، اے عام لوگ نہیں، اے کائنات دے رب دی فوج ہے۔ اللہ اکبر، حضرات محترم توجہ کرے آجے، غور کرے آجے، جنہاں نو اللہ اپنی فوج آکھے انہاں دے ایمان تے کیویں شک کیتا جا سکدا ہے؟ جنہاں نو اللہ رب العالمین اپنے سپاہی آکھے انہاں دیاں وفاداریاں تے کیویں شک کیتا جا سکدا ہے؟ اللہ اکبر دی اگلی گل سنو نا، اللہ فرماندے نے وَأُولَٰئِکَ هُمُ الْمُفْلِحُونَ، مولا کریم فرماندے نے اللہ اکبر، ائی او لوگ نے اللہ دے سپاہی جڑے کامیابیاں حاصل کرنے والے، کامرانیاں حاصل کرنے والے نے۔ میرے پیغمبر دے صحابہ دیاں وفاداریاں تائیں تے اللہ تعالی نے سانو حکم دیتا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، فرمایا لوگو ایمان انجدہ لے کے آنا ہے جی میں میرے پیغمبر دے صحابہ ایمان لے کر کے آئے، انجدہ ایمان لے کے آنا ہے۔ توجہ کرے آجے، غور کرے آجے، صحابہ کرام ایمان لے آئے، میرے پیغمبر علیہ السلام نے کیسی وفا کی تھی ہے؟ جدو نبی پاک علیہ السلام نے مشرکین مکہ دے سامنے اللہ دی وحدانیت نو بیان کیتا ہے، چند لوگ میرے پیغمبر تے ایمان لے کر کے آگے، تے جڑے لوگ ایمان لے کے آئے نے ایسے میرے پیغمبر نال وفا کرنے والے نے۔ اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ مولا کریم فرماندے نے جنہ لوگاں نے کیا ساڈا رب اللہ ہے، پھر ڈٹ گئے سکیدے تے، پھر ڈٹ گئے ایمان تے۔ اللہ اکبر، انہاں کول اللہ دے نورانی فرشتے آندے نے، بشارتاں لے کے آندے نے، کہندے نے تواڈے واسطے کوئی خوف نہیں، کوئی رنج و ملال نہیں، تواڈے نال اللہ نے جنت دا وعدہ کر لیا ہے۔ آؤ ذرا غور کرے آجے، حضرات محترم اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، اس ساڈے تے راضی نے، اسی انہاں تے راضیاں۔ حضرات محترم میں چھوٹا جیا جملہ نہیں ہے، اللہ نبی پاک دے صحابہ تے راضی ہو گیا ہے، اے بڑا بڑا جملہ ہے، بڑا بڑا۔ تے اگلی گل تے اور بھی غور طلب ہے، اللہ فرماندے نے اے میرے تے راضی ہو گئے نے، اللہ غفور الرحیم ہے، اللہ اپنے بندیاں تے راضی ہو جایا کر دے نے، مگر بندہ رب تے راضی ہو جائے، رب دے فیصلیاں تے راضی ہو جائے، اے بڑی بڑی گل ہوندی ہے۔ غور کرے آجے، صحابہ پتہ ہے کنج راضی ہوئے نے، وہ اپنے بچے ذبح کرا کے بھی اللہ تے راضی ہو گئے، وہ اپنے ماپے گواہ کے بھی اللہ تے راضی ہو گئے، اپنا وطن چھڑ کے بھی اللہ تے راضی ہو گئے، اپنے کاروبار اپنے مال و متاع لٹا کے بھی اللہ تے راضی ہو گئے، حتیٰ کہ اپنی جاناں دے نذرانے پیش کر کے بھی اللہ دی رضا تے راضی ہو گئے نے۔ ایسے وفادار میرے پیغمبر دے صحابہ سیدنا حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک تے ایمان لے کر کے آئے، گھر والیاں نو پتہ لگ گیا حضرت عمار دی والدہ حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے والد محترم حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر، حضرت عمار نے والدین نو دین دی دعوت دیتی ہے، وہ بھی ایمان لے کر کے آگے۔ ایک کرانا چھوٹا جیا کرانا ہے تے مکے دی اندر غلامی دی زندگی بسر کرنے والا کرانا ہے۔ مشرکین مکہ نو پتہ لگ گیا، ہونا کیا لے ساڑھے مزدور ہو کے، ساڑھے کمی ہو کے، ساڑھے غلام ہو کے ساڑھی مخالفت کر دے پہنے، ہونا نے پکڑ کے حضرت یاسر نو، حضرت سمیہ نو، حضرت عمار نو مارنا شروع کر دیتا ہے۔ فیصلہ بادیا گلنا کرنیاں سوکھیاں نے، صحابہ کرام دی داستان پڑھیا کر، صحابہ کرام دیاں قربانیاں پڑھیا کر۔ اللہ
اکبر تپ دے سرام در حضرت یاسر نو بھی جناب بن کے ماریا جا رہا ہے حضرت عمار نو الٹا لٹکا دیتا گیا ہے تے ماں دیاں کھاں ویخ دیاں پئیاں نے میرا جوان بیٹا ہے انہوں الٹا لٹکا کے ماریا جا رہا ہے میرے بوڑے خامد نو سزاواں دتیاں جا رہی نے تے حضرت سمیہ نو زمین تے لٹا کے رسیاں نال بن دیتا گیا ہے اللہ اکبر تو کنو وفاداری سمجھنا ہے تو کنو نبی پاک علیہ السلام نال وفا سمجھنا ہے اے وفا نہیں تے اور کیے حضرت سمیہ زمین تے پئیاں ہویاں نے تے ابو جہل ہاتھ دے اندر جناب برچھیاں لے کے تلوار لے کے کھڑا ہویا ہے تے کہندا سمیہ اسی تیرے خامد نو مار دینا ہے سمیہ اسی تیرے بیٹی عمار نو ہی شہید کر دینا ہے سمیہ تیرے بھی بدن دے ٹکڑے ٹکڑے کر دینے نے آج موقع ہے تیرے کول اللہ دے نبی دا کلمہ چھڑ دے رب دی توحید نو بیان کرنا چھڑ دے لات منات تے عزا تے خبل دا نعرہ مار دے حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے نانا میں جان دے دے ماں مگر میں ایمان کدی نہ دے ماں اللہ اکبر ذات محترم اس ظالم نے انج کر کے سیدہ سمیہ دے دونوں پیر مختلف سمت تے جناب اونٹھا نال بان دیتے نے تے تلوار آتے پکڑ کے کہندہ سمیہ میں تیرے دو ٹکڑے کر چھڑاں گا فیصلہ بادیا او منظر تے کدی اکھاں دے سامنے لے کے آیا کر بیٹا سامنے مارا کھاندہ پہ آئے خامد نو شہید کر دیتا گیا ہے اکھاں دے سامنے تے حضرت سمیہ نو بان دیتا گیا ہے این جو اونٹ چلنے نے تے سیدہ سمیہ دے بدن دے دو ٹکڑے کر دیتے جانے نے اللہ اکبر میری ماں بہنوں بیٹیوں تسی بھی گل پلے بن لو اللہ اکبر 4 دن تنگی دیا جاون تے شکریاں شروع ہو جاندیاں نے رب دیاں 4 دن پریشانی دیا جاونا چھوٹی جی ازمائش آئے تے اسی شرک والے پاسے ٹر پینے اے ویکھ نبی پاک دی صحابیہ اسلام دی پہلی شہید آئے اللہ اکبر جڑا ابو جہل بے ایمان ہے او سیدہ سمیہ نو گلاں کردا پیا ہے تانے ماردا پیا ہے تے بت سامنے کردا ہے اے دا نام لے اللہ اکبر اس بت نو اپنا مشکل کشا تے حاجت روا سمجھ اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا سیدہ سمیہ نے بت تے تھوک دیتا ہے فرمایا میں نہیں مندی کسے لات تے بناتی عزانو میں رب دے رسول نو منیا رب دے رسول نے جڑا سانو دسی ہے کہ اللہ ایک کوئی ہے میرا عقیدہ بالکل ہے کہ اللہ ایک کوئی ہے حضرات محترم اس ظالم نے سیدہ سمیہ دے پیٹ دی اندر ماری تلوار مارے ہے کھنجر تے جو اونٹاں نو دوڑا دیتا ہے تے لوکاں دیاں اکھاں دے سامنے سیدہ سمیہ دے بدن دے 2 ٹکڑے ہی کر دیتے گئے نے جسم نو 2 حصے تقسیم کر دیتا گیا ہے اللہ اکبر حضرات محترم یہ وفاداری نہیں تھی اور کیے میرے پیغمبر دے اتنے وفادار میرے پیغمبر دے صحابہ توجہ کرے آجے غور کرے آجے اوہ سونے دے یاراں دیاری کمالے آقا دے یاراں دیاری کمالے جگتے نہ مل دی جس دی مثالیں سونے دے یاراں آقا دے یاراں چربی جو پگھلی کوئلے بھی بجھ گئے کھا کھا کے مارا پنڈے بھی سوج گئے کھا کھا کے مارا پنڈے بھی سوج گئے کافر سے ظالم ظلماں چروج گئے کافر سے ظالم ظلماں چروج گئے پھر بھی نہ کلمہ چھڑیا بلال آقا دے یاراں مدنی دے یاراں دیاری کمالے سونے دے یاراں اللہ رب العالمین فرما دینے رضی اللہ عنہم و رضوان ہشی اتنا تیرا دیاں اس ساڑھے تیرا دینے میرے پیغمبر دے صحابہ دیاں حضور نال وفاداریاں جان دے دیتی ہے نبی پاک علیہ السلام نال بے وفائی نہیں کیتی خامد شہید ہو گیا ہے حضور نال بے وفائی نہیں کیتی حضرت عمار بن یاسر دا باپ بھی شہید کر دیتا گیا
گیا ہے تے ماں دے جسم نو دو ٹکڑے کر دیتا گیا ہے۔ حضرت عمار بن یاسر نبی پاک نال بے وفائی نہیں کیتی، وفا اینوں کیا جاندا ہے، ایمان اینوں کیا جاندا ہے، محبت اینوں کیا جاندا ہے۔ اوے یارا پیچھے لگ کے نبی پاک دیاں نافرمانیاں کرن والیاں، برادری نو خوش کرن واسطے نبی پاک دیاں حکم دھولیاں کرن والیاں، وفا دے دعوے تے تیرے میرے بھی بڑے نے، مگر وفا دا معیار تینوں دساں، میں تینوں وفادار لوکاں دی داستان پیا سنانا وا۔ حضرات محترم، مکے دی اندر لوگاں نے بڑا پریشان کیتا ہے تے ہجرت کرنی پے گئی ہے۔ اللہ اکبر، میرے پیغمبر دے یاراں نے ہجرت کیتی اللہ دی رضا واسطے۔ حضرات محترم، اوے ہجرت کرنا کوئی سوکھا کام تے نہیں نا، اپنے رشتہ داراں نو چھڈ کے چلے جانا، اپنے اہل و عیال نو چھڈ کے ٹر جانا، اپنے کاروبار تے زمیناں نو چھڈ کے چلے جانا۔ میرے پیغمبر دے صحابہ نے ہجرت کیتی ہے۔ اللہ فرماندے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ اللہ فرماندے نے وہ لوگ جڑے ایمان لے کے آئے، پھر اللہ دے رستے چ ہجرت کیتی، اللہ دے رستے اندر جہاد کیتا، پھر جنہاں نے ان مہاجرین نو پناہ دیتی، انہاں دی نصرت کیتی، اولئک هم المؤمنون حقا، اے حقیقی مومن نے۔ اللہ نے انہاں مغفرت دا وعدہ بھی کیتا، اللہ نے انہاں رزق کریم دا وعدہ بھی کر لیا ہے۔ کیتے اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ فرماندے نے وہ لوگ جڑے سبقت اختیار کر کے پہلے ایمان لے آئے، فرمایا مہاجرین نے، انصار صحابہ نے، پھر انہوں ویک کے جڑے ایمان لے آئے، اللہ انہاں ساریاں تے راضی نے، اے سارے رب دی رضا تے راضی نے۔ کیڑی کیڑی ہے صحابہ دی عظمت دے اندر سناواں۔ حضرات محترم مکہ چھڑ کے مدینہ طیبہ آ گئے نے، تے مدینے دے اندر حضرات محترم ایک سال گزرے آئے، نبی پاک علیہ السلام دے صحابہ تیاری کرن لگ گئے نے۔ میرے پیغمبر نے جنگ بدر دا ارادہ بنا لے آئے، صحابہ دی تعداد تھوڑی ہے، اللہ اکبر، جنگ بدر دا مارکا ہون والا ہے۔ تے آقا علیہ السلام صحابہ نال مشورہ کیتا کی کیتا جائے۔ حضرت ابو بکر، حضرت عمر، حضرت عثمان، حضرت حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ، دیگر صحابہ کہندے نے اللہ دے نبی پریشان نہ ہو، اسی تواڈے نال کھڑے ہاں۔ میرے پیغمبر پھر ویکھدے نے لوکاں وال، حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ انصار صحابہ دے وچوں سردار صحابی ہے۔ حضرت سعد فرماندے نے اللہ دے نبی مینوں انج لگدا ہے تسی انصار دا بیان سننا چاہندے ہو، انصار کی کہندے نے اس بارے؟ اللہ دے نبی گل ہی کوئی نہیں، تسی آرڈر کرو گے اسی اپنے کوڑے سمندراں وچ اتار چھڈاں گے۔ اللہ دے نبی تہاڈا حکم ہی ہونا چاہیے، اسی اپنے بچے نہیں ویکھاں گے، بیویاں نہیں ویکھاں گے، قبیلے نہیں ویکھاں گے، کھیت کھلیان نہیں ویکھاں گے، کاروبار نہیں ویکھاں گے، سونیو تن من دن قربان کر چھڈاں گے۔ اللہ دے نبی تسی دسو کی کرنا چاہیے؟ میرے پیغمبر 313 دا لشکر لے کے آ گئے میدان بدر دے اندر، تے نبی پاک علیہ السلام اللہ دی بارگاہ چ رو دعاواں منگی جاندے نے۔ اللہ سونیا میں زندگی دی کمائی جمع پونجی لے کے آ گیا ہاں، اللہ سونیا اج ایک کٹ دیتے گئے بدر اندر تے تیرا نام لین والا کوئی نہیں ہوئے گا۔ اللہ انہاں دی تو ہی نصرت کرنی ہے، اللہ میرے یاراں دی تو ہی حفاظت کرنی ہے۔ ادھر ہزاراں دی تعداد ہے، ادھر 313 نے، ادھر ہتھیار بھی بڑے نے، سواریاں بھی بڑیاں نے، ادھر سواریاں بھی تھوڑیاں، افراد بھی تھوڑے، ادھر ہتھیار بھی تھوڑے نے۔ اللہ تیری مدد چاہیے دیئے۔ حضرت مقداد رضی اللہ عنہ فرماندے نے اللہ دے نبی پریشان نہ ہو، اللہ اکبر، سونیو غم زدہ نہ اسی جناب موسیٰ علیہ السلام دے ساتھی نہیں ہاں جڑے کھان دیواری تے اگے اگے ہوون تے لڑن دیواری کہن جناب موسیٰ تسی جانو تہاڈا رب جانے، تسی آپ جا کے بستی والے لڑ دو۔ نہیں نہیں سنیا، آرڈر کرو گے جتنے
جتھے تہاڈا پسینہ گرے گا ساڈا خون دیاں سی ندیاں باہ چھڈاں گے سونےو حکم تے کرو نہ کی کرنا ہے ایسے وفادار پیغمبر دے صحابہ ایسے جانثار میرے نبی دے صحابہ توجہ کرے آجے غور کرے آجے اللہ تعالیٰ نے بدر دے اندر میرے نبی نو اللہ اکبر فتح یاب کر دیتا ہے 70 بندے نہ در مار دیتے گئے نے تے 70 بندے قیدی کر لے گئے نے باقی دوڑ گئے نے بدر دا میدان چھڑ کے تے نہ قیدیاں نو نبی پاک مدینے لے کے آگے آقا علیہ السلام نہ قیدیاں دے بارے مشاورت کرتے پہنے حضرات محترم میں آج ہی تفسیر احسن البیان دے اندر پڑھ رہا سی حضرات محترم نہ قیدیاں دے متعلق مشورہ ہوندہ پہ آئے صحابہ مختلف مشورے دین دینے کسی نے آنکھیں انہوں مار دیتا جائے کسی نے آنکھیں انہوں آزاد کر دیتا جائے کسی نے آنکھیں انہوں کو جناب جزیہ لے لیا جائے انہوں چھڑ دیتا جائے اللہ اکبر آقا فرمان دینے عمر ہے تم ہی کوئی مشورہ دینا فرمایا اللہ دے نبی جے میرے کلو پوچھنا چاندے ہو آپ فیصلہ پا دیا میں تینوں صحابہ دی وفات سن نبی پاک دے نال فرمایا سونے ہو جے میرے کلو پوچھنا چاندے ہو انج کرو نا میرے جننے رشتہ دار نے میرے حوالے کرو ابو بکر دے حوالے عثمان دے حوالے حضرت علی المرتضیٰ دے ہونا دے حوالے فرمایا عمر کی کرنا ہے فرمایا پھر اجازت دیو میں اپنے رشتہ دار ہتھی قتل کر دینا ماں باقی صاحب اپنے رشتہ دارانو ہتھی قتل کر دے من عمر پیارے آجے مارنا ہی ہے تے سیدھی طرح مار دیتا جائے رشتہ دار لے کے کیوں مارنے نے فرمایا سونے ہو دنیا نو پیغام دینا ہے اسی اپنے نبی دی ایڈے وفادارا نبی پاک دی محبت اندر ساڑھی محبت دی اندر اگر ساڑھا باپ بھی آئے گا ساڑھا بیٹا بھی آئے گا ساڑھا کوئی عزیز رشتہ دار بھی آئے گا پر آ بھی سکا جائے گا اگر نبی پاک علیہ السلام دا مخالف ہوئے گا اسی ہوندی تون لا چھڑاں گے وفا ایسی نبی پاک دے صحابہ دی انہوں وفاداری کیا جاندہ ہے اللہ اکبر سونے ہو میرے رشتہ دار میں نو دے دیو ابو بکر نو آپ پتھی رشتہ دار مارنے نے دنیا نو پتہ لگ جائے رشتہ دار سانو پیارے نہیں اللہ تے اللہ دا رسول پیارا ہے وفا دی انتہا چیک کرو اللہ رب العالمین تائیں تے فرما رہے نے وَلَوْ كَانُوا آبَاءَهُمْ أَوْ أَبْنَاءَهُمْ اللہ اکبر او اخوانہم او عشیرتہم فرمایا تسی دیکھو گے سونے ہو اللہ تے اللہ دے رسول دے جڑے باغی نے اے اہل ایمان نال اللہ تے اللہ دے رسول دے باغیاں نال اینی نفرت کر دینے پاویں انہاں دے باپ ہون پاویں انہاں دے بیٹے ہون پاویں انہاں دے پرا ہون پاویں انہاں دے قبیلے والے رشتہ دار ہون اللہ اکبر ایک قدیمی ایمان والے جڑے نے اللہ تے اللہ دے رسول دے باغیاں دی حمایت نہیں کرنگے بلکہ رب تے رب دی رسول دی محبت انہاں تے غالب آ جائے گی توجہ کرے آجے غور کرے آجے اللہ اکبر کون میرے پیغمبر دے وفادار صحابہ محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ محمد بھائی میں نو دسو ایمانداری نال صحابہ تے الزام لان آلے ہو صحابہ دے بارے جرا کرن آلے ہو صحابہ تے بہتان بنن آلے ہو حضور دی 23 سالہ کمائی کیڑی سی پلا میرے پیغمبر نے 23 سال جنہ تے محنت کی تھی وہ جواب کیڑی سی ایتھے کسے سکول ٹیچر دے شگرد نوں دے سامنے مندہ بول کے وخا وہ کہے گا میرا شگرد ہے ایتھے کسے طالب علم دا نقص بیان کیتا جائے کس او دا جناب کوئی عیب بیان کیتا جائے بندے کہندے نہیں انج دا استاد بھی انج دا ہوئے گا صحابہ تے تبرہ بولن تو پہلے سوچیا کر غور کریا کر کہ صحابہ دا استاد کون ہے صحابہ نو کس عظیم ہستی نے درس دیتا ہے کس عظیم ہستی نے انہوں نے نکھاریا سواریا ہے صحابہ تے اعتراض کرنا ہے صحابہ نبی پاک علیہ السلام دی کل کمائی نے محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ ہر جنہ دینے نبی نو رنگ چلایا صحابہ ہر جنہ دینے نبی نو رنگ چلایا صحابہ آمنا و صدقنا کیا فرمان نبوی تے جنہ سب کچھ خدا دے
تے لٹوایا صحابہ جنہ سب کچھ خدا دے دین تے لٹوایا صحابہ ہر ایک بستی نگر دے وچ خدا دا دین پہنچایا جنہ لوکاں نو دین پڑھایا صحابہ جنہ لوکاں نو قرآن پڑھایا صحابہ محمد مصطفیٰ دا سارا سرمایا صحابہ غلط آدھے جڑے آدھے رسول اللہ بیسایا غلط آدھے جڑے آدھے رسول اللہ بیسایا محمد مصطفیٰ دے نور دا سایہ صحابہ محمد مصطفیٰ دے نور دا سایہ صحابہ بہر صورت بہر رنگے امن دا وقت یا جنگے امن دا وقت یا جنگے جنہ یاری وفاداری نو ٹھمکایا صحابہ جنہ یاری وفاداری نو ٹھمکایا صحابہ محمد مصطفیٰ دا سارا سرمایا صحابہ اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ اکبر اللہ اینا تیرا دیئے اے رب دی رضا تیرا دینے اے سپاہی اللہ دے سپاہی اے فوجی کائنات دے رب دے فوجی نے اے اللہ دی جماعت کامیاب ہے اللہ دے سپاہی کامیاب نے غور کرے آجے توجہ کرے آجے میرے پیغمبر دے صحابہ دیاں وفاداریاں نبی پاک دے نال اللہ اکبر توجہ کرنا غور کرنا نبی پاک دے صحابی حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دے جلیل القدر صحابی نے فرماندے نے غزوہ تبوک دا موقع آیا میرے پیغمبر السلام نے تیاریاں کیتیاں صحابہ نو حکم دیتا تمام صحابہ نے تیاری کر لئی فرماندے نے میری بھی بڑی تیاری ہے سنی درہ صحابی دی وفاداری سن درہ صحابی رسول دی داستان وہ کسے کہانیاں پڑھنے والیا اخباراں پڑھنے والیا دنیا میں رسالے پڑھنے والیا فیس بک دیاں تحریراں پڑھنے والیا بند کمریاں چ بہ کے لوکانو جناب غلط باتاں سنان والیاں دیاں ویڈیو ویکھ کے متاثر ہونے والیا صحابہ دی داستان تے غور کر حضرت کعب بن مالک رضی اللہ عنہ فرماندے نے اللہ دے نبی غزوہ تبوک دی تیاری کر لئیے تے میرے کول بڑی خوشحالی اللہ دی رحمت معلومت آئے سواریاں بھی بہترین موجود نے صحابہ تیار ہو کے جا رہے نے میرا بھی مکمل ارادہ ہے اللہ دے نبی دا حکم بھی ہے میں کہا چلو کوئی گل نہیں ایویں سستی دا شکار ہو گیا آج نہیں میں کل ٹر جاواں گا کل نہیں میں پرسوں چلا جاواں گا صحابہ روزانہ سینکڑوں دی تعداد اندر جا رہے نے آخر کار ایسی سستی پئی ہے انج دا سستی دا میں شکار ہویا کہ سارے صحابہ لڑن واسطے چلے گئے نے میں مدینی اندر ہی رہ گیا ہاں تے میں بڑا ہی پریشان ہو گیا بڑا شرمندہ ہو گیا کعب اللہ دا دیتا تیرے کول سارا کچھ سی تے اللہ دے رسول دی حکم تے تو لبئی کی نہیں آکھیا تو نہیں گیا اللہ اکبر فرماندے نے میں مدینی اندر نکلنا تے مینوں معذور لوگ نظر آنے مینوں اپاہج لوگ نظر آنے بزرگ لوگ نظر آنے یا منافقین نظر آنے تے میں کہنا اے کعب نہ تو معذور ہیں نہ تو اپاہج ہیں نہ تو مجبور ہیں تے نہ ہی تو منافق ہیں تو کیوں پیچھے رہ گیا ہیں میں اپنے آپ نو ملال کرن لگ گیا ماں اللہ اکبر آخر کار نبی پاک علیہ السلام جنگ تو فارغ ہو کے واپس مدینی اندر آئے نے حضرت کعب فرماندے نے نبی پاک دا معمول سی
جدوں بھی کسی جنگ تو آمدے نا واپس تے اللہ دے نبی سب تو پہلے مسجد نبوی دی اندر آیا کر دے تے 2 نفل پڑھیا کر دے. میرے پیغمبر مسجد دی اندر آ گئے, صحابہ جمع ہوئے, کچھ ہور بھی لوگ سن جڑے نہیں جا سکے جنگ تے. اللہ اکبر, او بھی نبی پاک علیہ السلام کو آئے تے لوگ اپنے اپنے عذر بیان کرن لگ گئے. منافقین نے جھوٹ بول کے عذر بیان کیتے تے اللہ تعالیٰ نے انہاں دے معاملے اللہ دے حوالے کر دیتے. آقا نے ظاہر ویکھیا تے محبوب فرماندے نے چلو ٹھیک ہے. حضرت کعب فرماندے نے میں بولنے چ بڑا ماہر سی, میری خطابت بڑی مشہور سی, مگر میں سوچیا کعب نبی پاک نو کو غلط بیان نہیں کریں گا, جھوٹ بول دیں گا نبی پاک دے سامنے تے اللہ تعالیٰ نبی پاک نو دس دین کے وحی دے ذریعے تے پھر بڑی شرمندگی ہوئے گی. لہذا جھوٹ نہیں بولنا, سچی گل کرنی ہے نبی پاک دے سامنے جا کے. حضرت کعب رضی اللہ عنہ فرماندے نے میں بھی نبی پاک کو آ گیا تے میرے 2 مزید ساتھی بھی یہ بھی سستی دا شکار ہو گئے سن, وہ بھی نبی پاک کو آ گئے. اللہ اکبر, تے میں نبی پاک دے سامنے بیٹھا, اللہ دے نبی مینوں ویکھ کے مسکرائے تے آقا فرماندے نے سنا بھی کعب تو کی کہنا چاہنا ہے, کیڑی تینوں مجبوری سی؟ تے میں آکھیا سنیو سچی گل تے وے میں گلاں تے بڑیاں کر سکنا وا, میری خطابت مشہور ہے, میں بڑیاں گلاں کر سکنا اس معاملے اندر, مگر سچی گل ہے سنیو میں جھوٹ نہیں بولنا چاہتا, میں غلط بیانی نہیں کرنا چاہتا. مینوں پتہ ہے میں جھوٹ بول کے نکل جاواں گا تے اللہ تعالیٰ نو تے علم ہے میرے معاملے دا, اللہ تانوں وحی دے ذریعے دس دین گے. سچی گل سنیو اے میں سستی دا شکار ہو گیا, کوئی عذر نہیں میرے کول شری. اللہ دے نبی میرے کول غلطی ہو گئی ہے, میں اللہ اکبر سستی دی وجہ کر کے نہیں جا سکیا. تے نبی پاک علیہ السلام فرماندے نے چلو ٹھیک ہے. اللہ اکبر, ہن انتظار کرو اس دن دا جدوں اللہ رب العالمین تیری توبہ قبول کر لون, جدوں اللہ دی طرف تیرے معاملے اندر کوئی فیصلہ آ جائے. تے ہنج کر کے حضرت کعب فرماندے نے میں باہر نکلیا, لوگ مینوں کہندے نے کعب اینے لوکاں نے آ کے گلاں کیتیاں نے, بہانے سنائے, تو ہی کوئی بان نہ سنا دیندا. میں کہ نہیں میں غلط بیانی تے نہیں کر سکدا نبی پاک دے سامنے. اللہ اکبر, تے میں نال ہی پوچھیا لوگو دسو نا میرے نال دا کوئی اور بھی انجدا ہے کہ نہیں کہ میں کلا ہی رہ گیا ہاں. تے اللہ اکبر انہاں دسیا نہیں 2 صحابی ہور نے, انہاں بھی سچی گل کیتی ہے, کہندے نے میں رب دی رضا تے راضیاں, اللہ میرے معاملے چچا فیصلہ کر دین گے. ادھر نبی پاک علیہ السلام نے صحابہ کرام نو منع کر دیتا ہے, فرمایا جنی دیر تک میں اجازت نہ دیواں کوئی بندہ کعب بن مالک نال کلام ہی نہیں کرے گا, کعب بن مالک نال کوئی دعا سلام نہیں ہوئے گی. حضرات محترم حضرت کعب فرماندے نے میں جدھر نو جانا وا باقی 2 صحابہ جڑا بزرگ لوگ سن وہ گھراں چ بیٹھے رہندے سن, میں جوان بندہ سی, مینوں باہر جانا پیندا سی معاملات دے اندر, مگر میں جدھر نو جانا وا میرے نال کوئی سلام ہی نہیں دیندا, میرے نال کوئی بات ہی نہیں کردا. اللہ اکبر, پہلے تے میں لوگاں دا محبوب بندہ سی, لوگ بھج بھج کے میرے نال سلام لیندے سن. اللہ دے نبی نے منع کیتا, انج لگدا اے مدینے چ مینوں کوئی جاندا ہی کوئی نہیں, انج لگدا اے مدینے والیاں نو میرا تعارف ہی کوئی نہیں. دن گزر دے چلے گئے نے, زمین میرے تے تنگ ہوندی جاندی ہے, میں بڑا ہی پریشان ہو گیا. ایک دن میں اپنے چچا داد بھائی دے باغ دی دیوار تے چڑھیا تے میرا چچا داد بھائی سامنے میں, تے میں کہا ویریا میں سلام بلایا, انہیں مینوں کوئی جواب نہ دیتا, میں گل کیتی انہیں مینوں کوئی جواب نہ دیتا. اللہ اکبر, تے حضرت کعب فرماندے نے میں آکھیا ویر بھرا ہو کے نہیں پیا بولدا, کی گل ہو گئی ہے؟ اللہ اکبر, کنی دیر تک نہیں میرے نال بولنا. تے اللہ اکبر, چچا داد بھائی کہندا ہے اللہ دا فیصلہ آئے گا, اشارہ فرما دیتا. تے حضرت کعب فرماندے نے میں روندا روندا واپس آ گیا وا, میں مسجد نبی چ نماز پڑھن جانا وا, نماز پڑھدا ہونا تے اللہ دے نبی مینوں ویکھدے رہندے نے, جدوں میں سلام پھیر دینا وا تے اللہ دے نبی میرے تو چہرہ ہی سائڈ تے کر لیندے نے. میرا دل پھس جاندا ہے, میں سچ بھی بولیا تے پھر بھی میرے نال انج کیتا جا رہا ہے. بندے دے دل وچ گلاں تے آ ہی جایا کردیاں نے حضرات محترم, مگر پھر بھی میں کہنا کوئی گل نہیں کعب, اللہ تیری برات دے اندر کوئی وحی ضرور نازل کر چھڑے گا. اللہ اکبر فرماندے نے
ایک دن میں مدینے دے بازار چلدا پیا ماں، ایک بندہ مینوں تلاش کردا پیا اے، لوکاں آکھیا او آ گیا ہی کعب، او مینوں ملیا، کہن لگا میں علیحدگی وچ گل کرنی ہے، کی کہنا چاہنا ہے؟ آندا مینوں غسان دے شہزادے نے گلایا ہے، بادشاہ نے گلایا ہے، گل پھیل گئی علاقے اندر، اللہ دے نبی کعب بن مالک نال ناراض ہوئے ہوئے نے، حضرت کعب فرماندے نے کی گل ہے؟ انہیں کہ شہزادے دا خط لے کے آیا ماں، خط تے لکھی آیا کعب سانوں پتہ ہے تو بڑا جنگجو آدمی ہے، بڑا سیاںا تے دنہا نوجوان ہے، سانوں پتہ لگیا ہے تیرے صاحب نے یعنی نبی پاک علیہ السلام نے تیرے تو جدائی اختیار کر لئیے، اللہ اکبر تے نل نفرت دائدار کر دینے، تینے نل سلام دعا چھاڑ دیتی ہے، تعلق توڑ دیتے مدینے والیاں نے، کعب تیرے نل بڑی بڑی زیادتی ہوئی ہے، تو بندہ تے بڑا عظیم ہے، تے اسی تینوں دعوت دینے ہیں تو ساڑھے کو لا جا، ساڑھا مذہب قبول کر لے، اللہ اکبر اسی تینوں جناب شانہ دیاں گے، اسی تینوں بدارت دے چھڑاں گے، تے حضرت کعب نے جناب خط ویکھیا، وہ یار ویکھو نا جدوں بندہ انج دے معاملے چ کہہ رہا ہوئے، کوئی بندہ بندے نال سلامی نہ نہیں دا پیا ہوئے، اللہ دے نبی منہ ہی سائٹ تے کر لیندی ہومن حضرت کعب نو ویکھ کے ایسے ماحول دی اندر کے سکے چاچے دے پتر بھی بولنا چھڑ جاون، مدینے چ کوئی پہچانن دا اللہ اکبر اقرار ہی نہ کرے، تے حضرت کعب دی سیرت تے غور کرنا، ایڈی وڈی آفر آ گئی، آ جاؤ بدارت دے چھڑاں گے تانوں سیانے بندے ہو، تے حضرت کعب فرماندے نے میں اس خط نو پھاڑیا تے میں تندور اندر سٹ دیتا، مینوں کی سمجھدا ہے غسان دا شہزادہ، میں نبی پاک علیہ السلام نال بے وفائی کر لواں گا، نبی پاک کو ایمان دا انکار کر چھڈاں گا، کدی نہیں ہو سکدا، میں اس حال اندر مار بھی جاواں نا مینوں کوئی جناب رنجو ملال نہیں، میں نبی پاک دا سچا پروانہ ہاں، میں اللہ دے رسول دا سچا یار ہاں، اللہ اکبر حضرت محترم وقت گزردا گیا، 40-50 دنوں دے قریب وقت ہو گیا ہے، کوئی 40 دنوں دے قریب ہویا، انج کر کے حضرت کعب فرماندے نے میں بیٹھا ہاں، آہن والا نبی پاک دا صحابی آیا، میں خوش ہویا، اللہ دے نبی دی طرفوں پیغام لے کے آیا ہوئے گا، اللہ اکبر تے صحابی پتہ ہے کی کہندا ہے؟ کعب اللہ دے نبی دا حکم ہے آج دے بعد تیری بیوی بھی تیرے نال کوئی تعلق نہیں رکھے گی، تیری بیوی بھی تیرے نال کوئی رابطہ نہیں رکھے گی، اللہ اکبر تے حضرت کعب نے نہیں آکھیا اچھا بیوی میری ہے تے فیصلہ اللہ دے نبی کرن گے؟ نہیں فرماندے نے یارا اے دس اللہ دے نبی نے کی آکھیا ہے، میں تعلق نہیں رکھنا یا انہوں میں طلاق دے دیں؟ پوچھ کے دس نہ حضور میں نو چھڑ دینا ہے، میں نو طلاق دے دینی ہے یا میں تعلق ہی نہیں رکھنا، فرمایا بس انہا حکم ہے اے دے نال کوئی تعلق نہیں رکھنا۔ تے حضرت کعب اپنی بیوی کو آئے نے کہیں دے نے پورا مدینہ تے نہیں سی میرے نال بولدا، ایک بیوی سی جدے نال دل دے دکھ میں پھول لیندا سی، جدے نال میں گل کر لیا کردا سی، مگر میری بیوی تو ہی مینوں روک دیتا گیا، تے میں کہا چل کرماں والیے تو اپنے پیکیاں ول چلی جا، میں انجی رہنا ہویا کیے، اللہ دے نبی دا ڈر آ گیا، تے بیوی بھی ایڈی نبی پاک دی تابعدار ہے، اونے بھی نہیں آکھیا لے میں تانوں چھڈ کے کیوں جاواں، آندی نبی پاک دا ڈر میں جاندی پہیاں، وہ بھی چلی گی۔ حضرت کعب فرماندے نے دن بدن میرا دل پھسدا جا رہا ہے، لوگ مینوں پہچانن تو انکار کر دینے، انج لگدا ہے میں مدینے چ رہ ہی نہیں سکاں گا۔ ایک دن میں اپنے مقام دی چھت تے بیٹھ گیا ہاں تے میں کہ اللہ ہن تے مدینے دی زمین ہی میرے واسطے تنگ ہو گئی ہے، اللہ جی میں جاواں تے کیڑے پاسے جاواں؟ اللہ تو جاننا ہے میں سستی دا شکار ہویا تے میں نبی پاک دے سامنے سچ بولیا، میں جھوٹ نہیں بولیا، میں غلط بیانی تے کوئی نہیں کیتی، مالکہ اللہ تو ہی رحم کرنا ہے، اللہ تو ہی مدد کرنی ہے، میں بیٹھا یا رب دی نال کال ملائی بیٹھا ماں، ادھروں نبی پاک دا صحابی دوڑدا آیا، کہندا کعب تینوں مبارک ہوے، کعب تینوں مبارک ہوے، میں کیا خیر مبارک کی ہویا ہے؟ آندا اللہ تے نبی تینوں بلا رہے نے، نبی پاک
پاک تینوں بلاندے پے نے اللہ نے آسمان تو تیری برات نازل کر دیتی ہے اللہ نے آسمان تو تیری توبہ قبول کر لیے تے اللہ تعالیٰ نے ایتاں نازل کر دیتیاں نے حضرت کعب فرما دے میں انہوں اینی خوشی چڑھیے میرے کل ہور تے کوئی چیز نہیں میں اپنا کڑتا اتار کے انہوں تحفے اندر دے دیتا ہے اللہ اکبر اللہ تیری خیر کرے تو کڈی خوشی دی خبر سنے میں تے اداس ہو گیا نبی پاک دی زیارت کرن تو میں تے ترسیا پیاسی نبی پاک دے بول سننو میں چلدا چلدا مدینے دے بازار وچ نکلا او جڑے مینوں پہچان دے ہی نہیں سن پج پج کے کہندے نے کعب تینوں مبارک ہوئے کعب اللہ تیری توبہ قبول کر رہی ہے میں گیا مسجد نبی اندر تے میرے کریم آقا ویکھ کے مسکراندے پے نے اینج میرے پیغمبر نے رحمت دے بادو کھولے کعب آ ساڈے سینے نال لگ جا سانو تیرے نال کوئی عداوت نہیں سن کوئی نفرت نہیں سی اسی اللہ دے حکم دے پابند سی کعب تو بڑا ہی وفادار ہے کعب تو بڑا ہی وفا کرنے والا بندہ ہے کعب تو سچ بولیا اللہ تعالیٰ نے تیری توبہ قبول کر لئیے 50 دن بائیکاٹ ہویا ہے اتنی آدمائشاں آئیاں نے پر صحابی نے نبی پاک دی محبت دا دامن نہیں چھڑے آئے انہوں وفا کیا جاندہ ہے اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوان اے ساڑھے تیرا زینے اسی اینا تیرا دیاں میرے پیغمبر دے صحابہ دیاں حضور نل وفاداریاں بڑیاں داستانہ میرے سامنے نے مگر میں گالینڈ والی جانا چاہنا ماں حضرات محترم اے سفر دا مہینہ جا رہے ہیں سفر دا مہینہ اس مہینے اندر ایک بڑا بڑا واقعہ پیش آیا نبی پاک علیہ السلام دے کوہل کچھ قبیلے والے لوگ آئے کہنے لگے اللہ دے نبی اسی مسلمان ہونا چاہنے ہاں اسی دین سمجھنا چاہنے ہاں دین تے عمل کرنا چاہنے ہاں مگر سونے ہو ساڑھے کل کو بندہ ہی کوئی نہیں جڑا سانو دین سمجھا چھڑے ساڑھے کل بندہ ہی کوئی نہیں جڑا سانو دین دی تعلیم دے وے سونے ہو سانو کوئی قرآن دے عالم دی ہونا دین دے عالم دی ہونا جڑے سانو دین سمجھاون تے میرے پیغمبر نے 10 قرآن دے کاری تیار کیتے نے حضرت عاصم رضی اللہ تعالی دی قیادت دے اندر 10 قرآن دے کاریاں تیار کر دیتا ہے فرمایا جاؤ انہاں دے نال انہاں نو دین سمجھاؤ اوے گلاں کرن والیا صحابہ دے بچے نہیں سن صحابہ دیاں بیویاں نہیں سن صحابہ دے کاروبار نہیں سن صحابہ دے معاملات نہیں سن میرے پیغمبر دا آرڈر آیا ہے صحابہ کہندے نے حضور اسی جان نو تیار ہاں اللہ دے نبی اسی قربان جائیے 10 صحابہ قرآن دے کاری انہاں تر پینے انہاں ظالمہ رستے دی اندر غداری کیتی ہے اللہ اکبر رستے دی اندر لوگ بیٹھے ہوئے نے کہاں لا کے انہاں جناب 100-200 بندہ انہاں نے 10 صحابہ نو گھیرا پا لیا صحابہ ان کر کے ایک پہاڑی تے چڑھ گئے نے اللہ اکبر تے جناب حضرت عاصم فرماندے نے اسی انہاں نو گرفتاری نہیں دیاں گے لڑتے لڑتے شہید ہو جاواں گے مگر انہاں غداراں دے ہاتھ اپنے ہاتھ کدی نہیں پھڑاواں گے حضرات محترم لڑائی شروع ہو گئی نبی پاک علیہ السلام دے تقریباً 8 صحابہ نو شہید کر دیتا گیا ہے اور حضرت خبیب بن عدی حضرت زید بن دسنا رضی اللہ تعالیٰ 2 صحابہ نو گرفتار کر لیا گیا ہے اللہ اکبر اے دو میرے نبی دے یار اے گھر بار چھڑ کے آئے نے انہوں غداری کر کے رستے چ گرفتار کر لیا گیا ہے تے مکہ دے بازار دے اندر مکے دی منڈی چ لیا کہ نبی پاک دے صحابہ نو ویچیا جا رہا ہے فیصلہ بادیا منڈیاں دے اندر تسی سبزیاں وکدیاں ویکھیاں نے تسی منڈیاں دے اندر منجیاں تے کڑکاں وکدیاں ویکھیاں نے تسی منڈیاں دے اندر جانور وکدے ویکھے نے اے مکے دی منڈی لگی ہے تے میرے پیغمبر دے صحابہ دیاں بولیاں لگدیاں پیاں نے کون ہے نبی پاک دے صحابہ نو خریدن والا جدوں مکے والے نو پتہ لگا اے دیو جوان نے جنہاں بدر وچ ساڈے وڈیاں نو مارے ہے بڑی بے دردی دے نال اللہ اکبر انہاں نے خرید لیا نبی پاک دے صحابہ نو حضرت زید بن دسنا نو شہید کر دیتا ہے خریدن والے نے تے حضرت خبیب بن عدی نو اپنے کار لی جا کے انہیں کمرے چ قید کر دیتا ہے ہاں دے انج نہیں مارنا انہوں بڑی اذیت دے کے مارنا ہے حضرت خبیب بن عدی نو ایک کمرے دے اندر بند کر دیتا گیا ہے قید ہو گیا ہے میرے پیغمبر دا صحابی اللہ اکبر یار گھر دیاں یاداں بھی آندیاں ہون گیاں بچیاں تے بیوی دیاں یاداں بھی آندیاں ہون گیاں اللہ دے نبی دے ایڈے
وفادار صحابی نے اللہ اکبر مشرکین کہندے نے خبیب تو ساڈے وڈیاں نو مارے ہیں اسی معاف کر دینے ہاں چل اللہ دے نبی نال غداری کر لے اللہ دے نبی نال یاری چھڑ دے ساڈے عقیدے تے آ جا اسی تینوں معاف کر دیاں گے فرمایا نا مشرکین مکہ جسم دے ٹکڑے ٹکڑے کروا لواں گا مگر نبی پاک نال غداری کدی نہیں کراں گا اللہ اکبر انہاں مشرکاں حضرت زید نو کھانا پینا بند کر دیتا ہے حضرت خبیب رضی اللہ تعالیٰ کھانا پینا نہیں دیتا جا رہا آپ قید نے کمرے دی اندر اللہ اکبر ایک دن انہاں دے گھر دی عورت جڑی ہے انہیں انج کر کے ویکھیا نظر پئی کہ حضرت خبیب بن عدی رضی اللہ تعالیٰ اللہ اکبر انگور کھاندے پے نے انگوراں دے گچھے آپ دے سامنے نے انہیں گھر والے نو بلایا انہیں کہ اے کی بنیا یہ انگور کتوں آئے نے انہاں گھر دے ملازماں نو پکڑ کے مارنا شروع کرتا کون حمایت کردا بھئی کون ایڈا ہمدرد جمعیا ہے خبیب دا سی کھانا پینا بند کیتا سی تسی انگور لے آکے دیندے ہو انہاں کہا جناب اسی نہیں لے آکے دیتے او بی بی بولی انہیں کہا تسی کملے ہو مکے چنگور لبدے بھی نہیں مکے دے بازاریں چکد انگور ملے بھی جے اے تے پھالی نہیں مکے دا وہ حیران ہو کہ اے پھر کتھوں آئے بی بی کہیں دی پھر سچی گل ہے محمد صلی اللہ علیہ وسلم دے رب نہیں کلائے اللہ رب العالمین فرماندے نے اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم اللہ نے رزق کریم دا وعدہ کیتا ہے حضرت خبیب رضی اللہ عنہ بڑیاں سزاواں دتیاں گئیاں مگر آپ امام تے ڈٹے ہوئے نے آخر کار نے اعلان کر دیتا فلاں دن فلاں چوک دے اندر حضرت خبیب بن عدی نو سولی تے چڑھا دیتا جائے گا یار بندے نو پتہ لگ جائے اللہ اکبر ایک بندہ قید اندر ہے ایک بندے نو پہلے ہی ٹارچر کیتا جا رہا ہے تے دوسرے نمبر تے انہوں جناب سولی تے چڑھان دا اعلان کر دیتا گیا ہے بندے تے کی گزرنی ہون گیاں مگر میرے پیغمبر دے یار ایڈے وفادار نے وہ دن آ گیا حضرت خبیب نو بیڑیاں ڈالیاں نے تے لے کے آندے پینے لوگ کٹھے ہوئے ہوئے نے اعلان عام ہے جنہیں اپنے وڈیاں دا بدلہ لینا ہے وہ خبیب تے وار کر سکدا ہے کسی نے تلوار پکڑی کسی نے خنجر پکڑیا کسی نے سوٹی پکڑی کسی نے پتھر پکڑیا حضرت خبیب رضی اللہ تعالیٰ نو لے آندا گیا ہے تے حضرت خبیب نو جدوں سولی دے قریب لے آندا گیا تے مکے والے کہندے نے خبیب ہن وی ویلا ہے ہن وی وقت تیرے کول ساڈے ایمان تے آ جا ساڈے عقیدے تے آ جا فرمایا نا کدی نہ آواں خبیب پھر دس تیری کوئی آخری خواہش ہے فیصلہ بادیا نبی پاک دا صحابی پتہ کی کہندا ہے جے اجازت دیندے ہی ہو تے پھر 2 رکعتاں پڑھنا چاہنا ماں میں اللہ دی بارگاہ چ سجدے کرنا چاہنا ماں آپ نے جلدی جلدی 2 رکعتاں پڑھیاں نے تے نماز پڑھ کے پتہ کی فرماندے نے مکے والے ہو دل تے چاہندا سی اج ایڈی محبت والی ایڈے خشوع والی لمبی نماز پڑھا کہ مزہ آ جائے مگر لمبی نماز میں اس وجہ کر کے نہیں پڑھی تسی اے نہ آکھو نبی دا غلام ڈر گیا ہے نبی دا یار گھبرا گیا ہے اسی گھبران والے چوں ہے ہی نہیں اسی بہادر نبی دے بہادر امتیاں اللہ اکبر حضرت محترم انہاں لوکاں نوں اجازت دتی لے لو بدلے کسی نے حضرت خبیب دے بدن اندر تلوار دی نوک ماری کسی نے خنجر دی نوک ماری کسی نے پتھر ماریا کسی نے سوٹیاں ماریاں حضرت خبیب دا پورا بدن زخماں چور ہو گیا ہے آج غم دا ویلا ہوئے فیصلہ پا دیا میریاں تیریاں اکھاں وچوں آنسو نکل دینے تے میرے خبیب دے جسم تے لگی ہوئے سینکڑوں زخماں وچوں خون دے آنسو نکل دے پیسن وفاداری ویکھ میرے نبی دے یار دی وفاداری ویکھ نبی پاک دے یار دی اللہ اکبر ایک ظالم اگے ودیا ہے اونے حضرت خبیب دے سینے تے برچھی ماری ہے تے آپ نو زمین تے لٹا دیتا ہے تے برچھی مار کے اوتے پیر رکھ کے کھڑا ہو گیا ہے کہندا خبیب آج تے تو کہندا ہوئے گا ایتھے میں نہ ہوندا میری جگہ تے اللہ دا نبی لیٹے ہوندا آج تے تو سوچدا ہوئے گا میں کاش ایمان نہ لیاندا نبی پاک نال یاریاں نہ لاندا ایتھے نبی پاک نو سلام میری ہوندیاں زخماں نال چور میرا خبیب
کے فیصلہ بادیا تاریخ رقم کر دیتی ہے نبی پاک دے صحابی دے اس جملے نے پوری قوت نو جمع کر کے بولیا پیچھے ہٹ جاتے گلاں نہ مینوں سنا تو آنا ہے میں سوچاں گا اینا زخماں دے بدلے اینا تکلیفاں دے بدلے کہ اللہ دے نبی ایتھے لیٹے ہون گے قسم کائنات دے رب دیے مکے والیوں میں اپنی جان دین دے بدلے اندر اتنا بھی پسند نہیں کردا کہ نبی پاک دے پیر اندر کوئی کنڈا چوب جائے وفا میرے پیغمبر دے یاران دی وفا ایسے وفادار نبی پاک دے صحابہ ہنج کر کے حضرت خبیب نو سولی تے چڑھایا جا رہی ہے تے حضرت خبیب فرماتے نے اللہ سونے ہاں اینا ساریاں دیاں شکلاں پہچان لے اللہ انہاں نو ایک ایک کر کے تو آپ ہی نبٹ لینا ہے اللہ میرے نبی نو پیغام پہنچا دیویں تیرا یار وفاداری کردہ اپنی جان دا نظرانہ پیش کر کے آئے اللہ سونیا میں تیرے رستے اندر قربان ہوندہ پیاما اللہ اکبر اتنا ظالمہ حضرت خبیب نو سولی تے چڑھا دیتا ہے اتنا للہ و انا الیہ راجعون میرے پیغمبر دے صحابہ نے تن من دھن قربان کر دیتے اللہ دے دین واسطے نبی پاک دی محبت دے اندر اوے جنہ جانا دے دیتیاں نے اوے جنہ اپنیاں اولاداں دے دیتیاں نے جنہ اپنا مال وار دیتا ہے اونا تے کیویں تو شک کر سکنا ہے اونا دی وفاداری تے کیویں تو اللہ اکبر انظام تراشیاں کر سکنا ہے میرے پیغمبر دے صحابہ عظیم لوگ نے واللہ میرا دین تے ایمان صحابہ اصحاب نبی پاک دے ذیشان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ اصحاب نبی پاک دے ذیشان صحابہ توحید و رسالت دے تعارف تے وکیل توحید و رسالت دا تعارف تے وکیل اسلام دی سچائی دی اصحاب دلیل اسلام دی سچائی دی اصحاب دلیل محفوظ کی تحسین چ قرآن صحابہ اصحاب نبی پاک دے ذیشان صحابہ اصحاب نبی پاک دے ذیشان صحابہ کونین دے سردار دے منظور نظر ہے سرکار دو عالم دیو محنت دا ثمر ہے سرکار دو عالم دیو محنت دا ثمر ہے محنت دا ثمر ہے ہر آن رسول اللہ تو قربان صحابہ اصحاب نبی پاک دے ذیشان صحابہ مولانا طاہر جھنگوی حفظہ اللہ محبت دے ترانے بولے نے پیار دے صحابہ دی عظمت دی اندر گر اصحاب نہ ہون دیتا اسلام نہ ہوندا گر گر وچ آقا دا فرمان نہ ہوندا گر گر وچ آقا دا فرمان نہ ہوندا فرمان نہ ہوندا سانوں بھی بنا گئے نے مسلمان صحابہ اصحاب نبی پاک دے ذیشان صحابہ جنگلان دے درندے بھی حیا کر دے جنہاں دا افسوس شرم کر دینا انسانیوں نادا افسوس شرم کر دینا انسانیوں نادا انسانیوں نادا کیتا ہے فقط کفر دا نقصان صحابہ اصحاب نبی پاک دے ذیشان صحابہ اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوان اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون صحابہ دی وفاداری
اور نبی پاک نال سچی محبت اللہ نو اس قدر پسند ہے، اللہ فرماندے نے میں انہاں تے راضی ہوں، اے میرے تے راضی ہیں، اے میری جماعت نے، میرا لشکر نے، میرا لشکر کامیاب ہے۔ آؤ صحابہ کرام نال سچی محبت کرو۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔